مدارج نبوت میرے ہاتھ وچ جلد نمبر دی 2 421 ورقے دا سجا پاسا ہے. عاشق رسول حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دا ماتم کرنا ہی عاشقاں دا کام ہے. پتہ چلیا میرے محبوب رسول دا دند مبارک شہید ہویا زمین تو چایا. پتہ چلیا حضرت بلال علیہ السلام بلال رضی اللہ تعالیٰ عنہ خدمت حاضر ہوئے نے مصطفیٰ دی. جدو پتہ چلیا سرکار نو بخار ہے, پوچھا یا رسول اللہ نماز نہیں پڑھانی؟ فرمایا میری نماز پڑھانے والے وقت ٹر گئے. حضرت بلال نے شیعہ سنی بھائیو پاک رسول دے سامنے کھڑے ہو کے ماتم کرنا شروع کیتا. فرمایا کاش نمی زائد مرا مادر من, یا رسول اللہ میری ماں منو جامدی نہ, میں انہاں کناں نال تیری دنیا تو جامن دی خبر سندا. عاشق رسول حضرت بلال دا ماتم میں سر کٹان واسطے تیار ہاں, کائنات دا کوئی بندہ ثابت کرے جدو زندہ رسول دے کام وچ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے ماتم کیتا ہے, پاک رسول نے روکیا ہوئے. جدو رسول ماتم تو نہیں ڈکدا, غلام رسول کون ہوندا ڈکنا؟ سیرت النبی علامہ شبلی نمانی پہلی جلد صفحہ 386 پرانا چھاپا ہے, جڑا نواں چھاپا ہے داتا دربار والا او دا صفحہ 225 ہے. نبی پاک دے حکم نال نبی دے چچا حمزہ شہید دا ماتم. اگر زندہ دے گام وچ ماتم حرام ہے, نجائز ہے, شہید زندہ یقیناً زندہ, تے نبی پاک دے حکم نال نبی دے چچا حمزہ شہید دا ماتم کیوں ہے؟ سیرت حربیہ جلد 3 صفحہ 286 ورقے دے سجے پاسے وچ عثمان دی شہادت تے 60,000 صحابہ دا ماتم. عثمان میرے ابا جی دے پرانے پیرو مرشد حضرت عثمان. اگر زندہ دے کام چرون پٹن بندہ اسلاموں باہر جاندا تے 60,000 رضی اللہ گئے. ابن ماجہ کتاب وچ ابو ہریرہ دا ماتم لوگ انہاں دی گل کوئی نہیں سن دے, کسے صحابی دی کوئی گل نہ سنے, اوتھے ماتم ہو سکدا ہے. اکبر نو برچھی لگ جائے, اسی شیعہ ماتم کیوں نہیں کر سکتے؟ موتا امام مالک پہلی جلد سلمان بن سکر صحابی دا پاک رسول دے سامنے ماتم نبی نے منع نہیں فرمایا. ماتم حدیث تقریری نال بھی ثابت. کوئی ماتم کرے نہ کرے وہ اپنی مرضی ہے. پنجابی چ مثال ہے, جنہ ساک ہوے انہاں سیک ہوندا, پر مسلماناں کدی بھول کے نہ کی جڑے ماتم کردے نے کافر نے, جڑے ماتم کردے نے جہنمیاں. کیوں؟ مسند ابو یعلا کتاب ایک, مسند احمد بن حنبل 2, مناہج نبوت 3, تاریخ کامل 4, 5ویں کتاب میرے ہاتھ وچ سیرت ابن ہشام, سیرت ابن ہشام جلد نمبر دی 4 صفحہ 312 ورقے دا سجا پاسا. تبع بیروت لبنان تیری میری چھوٹی امی جان, میں صدقے میں قربان. ام المومنین فرماندیاں قمت والتد ممن صاحب درباجی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں جدو نبی پاک فوت ہو گئے, نبی پاک دا سر مبارک میں چھوڑی تو چاہ کے سرانے تے رکھیا, اٹھی میں منہ تے پٹا چھاتی تے, منہ تے پٹا چھاتی تے. نبی دیاں ہور بیویاں ماتم کردیاں سن, کوئی منہ تے کوئی چھاتی تے, میں ڈبل ڈبل ماتم کردی. سمن رسول نال پیار ہی بڑا ہے. 15 کتاباں چ میں ڈھنکے دی چوڑ تے پیش کرنا شیعہ سنی بھائی. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں پاک رسول دی وفات تے ماتم کیتا تے ایک کتاب چاہ کے دکھا رہے ہیں. جڑا مفتی کہندا ماتم کرنا حرام ہے, انہوں پوچھو بے بے تو بڑا مفتی آ گیا, اماں دا کی کریں گا.